جڑا بندہ حاضر علی فرمایا کیوں لکاواں بی بی دی شرم لکاوے نا میری قبر تے پارا دے علی فرمایا پارا کیوں دیواں بی بی دی جڑے رون نہیں دیندے متھا میزے لے کے میری قبر تے رولا رولا جی دا نہیں پتہ کڑے موڑ تے مک جاوے بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ بی بی علی میرا کوئی نہیں بسم اللہ جناب سیدہ دی غربت ہے یا علی دی غربت ہے سارے تک گل نہیں پہنچی سترہ کھا توڑی گلتے آگ دینا واللہ میں آخری نام چاندہ بھائی شوکر نہ سترہ کی میں آگ دینا بی بی عدی یا علی میرے سامنے بو علی سامنے بیٹھے بی بی عدی یا علی جد لوگا ماریا تو سامن چھوڑایا کیوں نہیں پیٹی بچیا لی علی مٹی تے جان پہ علی یادن جد لوگا ماریا میرے گلے چرسیا میں آداریا نہ مارو اندہ پھرا کوئی نہ سرد ماتم دا پرسا سرد ماتم دا پرسا دے لے اللہ مان اللہ مان اللہ مان اللہ مان میاں شان صاحب اگر میری آواز سن رہے ہیں یا نزدیک ہیں کوئی جاوے انہوں لے آوے میں محمد دی تو انہوں دی شفا پینا اگر کوئی میری آواز سن رہے ہیں میاں شان صاحب تک میرا پیغام پہنچاؤ اگر نزدیک ہیں انہوں لے آنا ممبر دے یا مجلس سے لے آؤ بابا جی ایسے ایسے موجزے رچھن محمد دی دھی دے اور میں ممبر تے کھلو کے پیدا اے جڑا آج میں ایتھے کھڑا نا اے بھی بی بی دا موجزے گل لے کرا بی بی عدی آلی جی میں میرے رومن دی آواز بلندوں دی رہی انہ دے حسن دی آواز اچھیوں دی رہی شابا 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 بی بی عدی آلی میرا حیاء کس نے نہیں کیتا بی بی عدی آلی میں جٹے دن مارے آ ایسے ایسے میرے سامنے زدار بیٹھن جڑے نسل در نسل جاگیر دار ہیں میاں جی ذرا کے آنا میں محمد دید ہی تو توڑا پوتر منگا توڑی شفا منگا تاں تو نے بولایا ہے دعا منگا کم از کم تسی رونیا کھنا لامینا کو بی بی عدی آلی نمہ بندہ نہیں جڑا بندہ ڈیرے دار یو دی ہائی اچھی ہو سی بی بی عدی آلی میرے دروازے تے اتنا اچھی بولے میری اندھیاں ڈر گئیاں شابا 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 جدی ہائی اچھی ہوئی بی بی عدی آلی لوگا میرا حیاء نہیں کیتا اے گجرہ والا جاگیر علی اکبر دو ترے جمع دی اسانی دی رات میاں جی گل اس تو ایک اوکھی کرا تھوڑی گل نو نال لے کے گجرانوالا جاگیر علی اکبر باو جی پڑھ رہے ہیں محمد ان جی یہ موجود ہمیں پڑھ رہے ہیں محمد دی دھیدہ دک جنازہ برامد اڑا بی بی ایک ستر عطا کی تھی ستر پڑھ کے گام میں شکر بلا پیر ندیم شادی مجلس تے پہنچ گیا میں چھوڑا دسے آجے تائیں ماتمیاں دے زخم بند نہیں ہوئے پتہ نہیں کتنے ماتمی زخمی ہو گئے ہو سکتے میں وین نہ پڑھا میں ایتھے چھوڑ دیا میاں جی دعا فرما رہی ہیں مالک ذکر دا صدقہ تن بیٹا دا فرماوے انہا نوحائے دی اپیل پہ کرنا بی بی عدی یا علی میرے سامنے بو علی سامنے بیٹھے بی بی عدی قبر اچھ روسا بابے دے سامنے روسا ماں دے سامنے روسا علی فرمایا کیڑا ارمان ہے بی بی عدی میں نونا لوگا ماریا جڑے میری ماں دے مقروضان بی بی عدی جنہ میری ماں تو کردے معاف کرائے انہا میں نو اتنا ماریا میں دس بھی نہیں با شاباش سردے سردے ماتم نہ پرسکتے مرحبا
کوئی کعبے دا حاجی میرے نزدیک بیٹھے بیٹھے کو کول کعبے دا حاجی مجلس وچ میرے کو نزدیک کعبے دا حاجی بیٹھے کوئی کوئی زواری جڑا کر آیا ہوے بکیے دی کو مجلس وچ بیٹھے نہیں بیٹھا کسے دا کوئی رشتہ دار گیا ہوے تسی کعبے دے حاجی ہو مینوں تسی اچھا مینوں ویکھنا کوئی ایک بندہ کوئی ایک کسے رشتہ دار دے سر تے قران رکھے کوئی ایک جڑا کعبے وچ گیا ہوے اونوں پچھی مسجد نبوی اور بتول دے گھر نوں کو چوکھا فاصلہ تینوں آکھے گا بالکل نہیں کیڑی مجبوری آئی علی دے پتراں دی علی دے پتر گلی دا ولا مار کے کیوں آندے ہن ہن ماتم نہ کرے تے محمد دی دھی تو معافی منگ لئی حسن مولا دے سامنے نوکرا ہاتھ بنے آکھے مولا کیڑی مجبوری ہے ولا مار کے کیوں آندے ہو مولا فرمایا سامنے او بندہ راندا ہے جس میرے ویدیاں میری ماں دے منہ تے تماچا میں آدری اللہ مارو میری ماں دا پھرا کوئی بس کرا ایک صدر ہو رکھا حسنین پیر فرما رہے ہیں ایک صدر بی بی دے دکھان دی ہو رکھو بابا جی نکا ویر سڑیں دے ہو پترا ایک اپیل میں کردا اگر کھڑے ہو تو ایک سوال میں کر کے تو وین پڑھ دینا تو اڈے اکھن دے پڑھ دینا میں چھوڑ رہی ہوں اتھے اجازت ایک دین دے ہو محمد دی دھی پیو دی قبر تے دھیاں دے سامنے ماں پیو ہووے تے دکھ دس دین اگر سامنے نہ ہوئے محسوس کرنا دھیاں ماں پیو دی قبر تے باندھی ہیں انہوں نے ہولے ہولے رو کے دکھ دستی ہیں بی بی پیو دی قبر تے ہن نبی دی آواز میں نے سید سمجھ کے معاف کرنا پترا تہاڈا نبی دی قبر تیری قسمت تے میری بھی اپنی قسمت نبی دی آواز پئی آندی ہے بیٹا بابا سوال کر رہی ہے جدوں دی آئی ہیں تیرے ساہ بڑے اوکھے اوکھے ساواں دا نام آئے اپنی بھٹیا لیو تڑپیے رو کے پیا دیے میں خدر دی میں لگیاں پر چھیتے وا در تیری بتول کو بہو زخمی کر گئے ادیا بابا میری پسلیا اچھا اچھا میاں جی لکھ واری ہر بندہ سر سے پرسا دے رو کے پیا دیے میں خدر تسی میرے زواری دے سنگتی بھی ہو کہ سرکار دے ذکر دا قرآن میرے سر تے اس تو وڈی میرے کول قسم ہی نہیں میں پاک سین دیاں ترٹیاں پسلیاں دی قسم میں اگلی سطر چھوڑ کے جا رہا سی او ماتمی دی موت ہے تسی میں روکیے پھر دیو اجازت کیونکہ سین تھوڑی مہمان ہے میں اگلی سطر ماتمی دے حوالے کرا تے دعا کرو اللہ انہوں ماتم دی توفیق دے وے رو کے پیا دی میں خطر لگیاں پر چھیتے در تیری بتو ہے تر پتی میرا ایک بابا یہ بھی شاید میرے بہتے بابا میرا پتر مر گئے ہو تر پتی ادھی بابا میرا موسیل ایک عرض کرنی ہے دو